کوٹ مٹھن دا شہر اے، شہر دا بازار اے، بازار چ دیوانہ اے، دیوانے دے لباں تے اکو ہی گل اے۔ ہر بندے نوں پچھدا اے، ہر بندے نوں سوال کردا اے، آہندا اے، عید ہوسی کڈن؟ توجہ ہے نا میرے محسن دی؟ حضرات ذی وقار، ہر بندے نوں سوال کردا اے، ہر بندے نوں پچھدا اے، آہندا اے، عید ہوسی کڈن؟ حضرات ذی وقار، کسے آکھنا دیوانہ اے، کسے آکھنا پاگل اے، کسے کوئی خطاب دے دینا، کسے کوئی خطاب دے دینا۔ حضرات ذی وقار، بیلی دے بخت جاگ گئے، کوٹ مٹھن دا تاجدار بازار وچ آ گیا۔ حضرات ذی وقار، دیوانے دی نظر پئی نا تے دوڑدا ہویا آیا، آہندا، لجپالا، عید کڈن؟ آپ نے پیراں توں لے کے سر تے ویکھیا، فرمایا، دیوانیا، کی پچھیا ای؟ آہندا، لجپالا، عید کڈن؟ فرمایا، یار ملے جڈن۔ آہندا، سوہنا، عید کڈن؟ فرمایا، یار ملے جڈن۔ زمین تے ڈگیا تے انج تڑپیا جویں مچھی پانی چوں باہر تڑپدی اے۔ تڑپ کے اٹھیا، قدماں تے ہتھ رکھ کے آہندا، لجپالا، عید کڈن؟ فرمایا، یار ملے جڈن۔ آہندا، سوہنا، یار ملے کڈن؟ فرمایا، میں مرے جڈن۔ پھلاں دا توں عطر بنا، عطر دا پھر کڈھ دریا، دریا دے وچ توں ڈبکیاں لا، فیر وی تیری بو نہیں مرنی، پہلے اپنی میں مکا۔ آہندا، سوہنا، عید کڈن؟ فرمایا، یار ملے جڈن۔ آہندا، سوہنا، یار ملے کڈن؟ فرمایا، میں مرے جڈن۔ آہندا، سوہنا، میں مرے کڈن؟ فرمایا، یار تکے جڈن۔